زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، بولو جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، بولو زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن، اے نسل کریموں کی لجپال گھرانہ ہے، نسل کریموں کی لجپال گھرانہ ہے، ایک میں ہی ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ اللہ کریم جل جلالہ و عم نوالہ و عظم شانہ دی حمد و ثنا حضور تاجدار مدینہ، راحت قلب و سینہ، کونین دے والی، غریباں دے ماوا، فقیراں دے ملجا، احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرن تو بعد، حضرات محترم اللہ رب العالمین دی بہت کرم نوازی ہے، بہت مہربانی ہے، لا تعداد مرتبہ اس مالک دا احسان ہے کہ جس اللہ نے تانوں اور مینوں اپنا تے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر کرن لئی مسجد دی حاضری دی توفیق عطا فرمائی، اور بات سماعت فرماؤ رمضان المبارک دیاں عظیم کڑیاں، رمضان المبارک دے عظیم لمحات، رمضان المبارک دیاں برکتاں والیاں اے ساعتاں، اور پھر جمعۃ المبارک
تو اس تو بڑی اور خوش نصیبی ساڈی کیا ہو سکتی ہے۔ حضرات محترم، اللہ دی بارگاہ چ دعا کرو، مالک تہاڈا میرا سب دا آنا، ذکر خیر کرنا، چند گھڑیاں معروضات اللہ دی بارگاہ دے اندر پیش کرنا، مالک قبول فرما کے دنیا آخرت اندر ساڈے واسطے ذریعہ بخشش اور ذریعہ نجات بنائے۔ مالک دے صدقے ساڈے صغیرہ اور کبیرہ گناہاں دی معافی عطا فرمائے۔ حضرات محترم، رمضان المبارک بڑی عظمت و شان والا بابرکت مہینہ ہے۔ اس مہینے دی عظمت اللہ نے انج دوسرے مہینیاں دے اندر رکھی ہے کہ جویں میرے مالکی کائنات نے اپنے قرآن دی دوسریاں کتاباں دے اندر فضیلت رکھی ہے۔ یہ مہینہ ایڈیاں شانہ والا اور برکتاں والا ہے کہ جدی عظمت اللہ دا قرآن بیان کردہ ہے، سونے نبی دا سونا فرمان بیان کردہ ہے۔ اس پاک مہینے اندر ادی یکم رمضان المبارک نو اج تو تیسری رمضان المبارک گزر رہی ہے۔ حضرات محترم، اس دی یکم رمضان المبارک نو کل پیران دے پیر، روشن ضمیر، محبوب سبحانی، قندیل نورانی حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی غوث اعظم دستگیر 11ویں والے پیر آپ دی عرس مبارک دی تقریب سجائی جاتی ہے۔ حضرات محترم، اسی پاک مہینے اندر آج چونکہ تیسری رمضان المبارک گزر رہی ہے تو حضور دی لاڈلی شہزادی رسول، جگر گوشائے رسول، حسنین کریمین دی والدہ جناب علی المرتضی شیر خدا حیدر کرار کرم اللہ تعالی وجہہ الکریم دی زوجہ محترمہ، عابدہ زاہدہ راکعہ ساجدہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا وسلام اللہ علیہا، آپ دی وفات پا کے، آپ دا وصال پا کے اس پاک مہینے اندر اور بھی رمضان المبارک دے اندر ہستیاں دے عظیم دن نے، تو حضرات محترم چونکہ اساں نسبت والے لوگاں اور میرے مزاج تو تقریباً تساں واقف ہو کہ جس ہستی دا جدوں دن آوے، جدوں عرس آوے تے اساں بڑھ چڑھ کے اونا دا ذکر کرنے ہاں، ذکر کر کے اللہ نو راضی کرنے ہاں، اللہ دے پیارے محبوب نو راضی کرنے ہاں۔ تو چونکہ اس مہینے اندر عرس مبارک ہے جناب سیدہ سلام اللہ علیہا دا، تو اج دی اس تقریب دے اندر حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکعہ ساجدہ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ عنہا آپ نو انشاءاللہ سلام عقیدت پیش کیتا جائے گا۔ دعا کرو کہ مالک اونا عظیم ہستیاں دے عظیم ذکر دے صدقے ساڈی دنیا بھی بہتر فرمائے اور ساڈی آخرت بھی بہتر فرمائے۔ جیڑی میں قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کیتی ہے، سماعت فرماؤ، دے اندر ہی رہ کے میں بیٹی دا مقام بھی تانوں چند منٹاں لئی عرض کرنا ہے کہ بیٹی دا شان تے مقام کیے۔ اساں لوگ بیٹیاں تو جدے کار 2-4 بیٹیاں ہو جان تے بڑے پریشان ہو جانے ہاں کہ یار اللہ نے مینوں ہی تکیا سی، تیاں لئی مالک مینوں پتر دیندا ہی نہیں پیا۔ تے اے بھی تساں ویکھنا ہے کہ جنوں مالک بیٹی دیندا ہے وہ بندہ کنا خوش نصیب ہوتا ہے۔ یہ دے اندر رہ کے 2-4 معروضات میں یہ بھی پیش کراں گا۔
حضرت محترم رب العالمین دا قرآن ہے، عرباں دے اندر نہ ابتدا دے اندر عرب دے وچ جدوں جہالت چھائی سی تے جدے کار تھی پیدا ہو جانی انہیں سمجھنا کہ میری بے عزتی ہو گئی ہے، استغفر اللہ، انہیں پریشان ہو جانا، انہیں آنا مینوں تھی رب نے دیتی تے یہ میرے نال کی بن گیا ہے۔ وہ پھر لوگ عرباں دے تیاں زندہ ہی درگور کر دیندے سن، دفنا دیندے سن زندہ بیٹیاں۔ وہ چونکہ اس چیز نو نازیبا سمجھدے سن، مناسب نہیں سن سمجھدے، پریشان ہو جانا کہ یار مینوں تھی رب نے دے دیتی ہے۔ تو جدوں انہاں اس چیز تے پریشان ہونا تے جنوں مالک نے پتر دینا انہیں خوش ہو جانا، بھئی میرے وارے نیارے ہو گئے نے، اللہ نے مینوں پتر دے چڑیا ہے۔ ادو میرے مالک کائنات نے اپنا لا ریب قرآن نازل کیتا، میرے اللہ نے اپنے نبی نو ارشاد فرمایا، سونیا انہاں نو دسو کہ تیاں بھی نعمت میرے اللہ دی نے اور پتر بھی اللہ دی نعمت ہے، پر یاد رکھو جدے کار تھی ہو جائے انہوں اللہ دو نور تے دو رحمتاں دیندا ہے، جدے کار پتر ہوئے اللہ انہوں ایک نور تے ایک رحمت دیندا ہے۔ اے دس دیو انہاں نو، تیاں نو زندہ درگور نہ کریا کرو، اے تیاں نو دفنایا نہ کرو، اور اے بھی نہ سمجھیا کرو کہ ساڈی بے عزتی ہو گئی ہے، بلکہ اپنے رب دی بارگاہ وچ شکر کیتا کرو، یا اللہ پتر دین والا بھی تو ہے، یا اللہ تیاں دین والا بھی تو ہے، اپنے مالک دی بارگاہ وچ عرض کیتی کرو۔ تو جدوں او لوگ اس چیز تو پریشان ہوندے سن تے اللہ نے قرآن نازل کیتا تے میرے نبی نو فرمایا انہاں نو سونیا قرآن پڑھ کے دسو کہ مالک نے تیاں دا کی شان رکھیا ہے، کی مقام رکھیا ہے۔ تو مالک کائنات دا قرآن وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ، فرمایا انہاں نو دسو کہ پتر ہوئے تے مٹھائیاں بھی تقسیم کر دیو، چاہ کر دیو، مبارکاں دین دیو ایک دوسرے نو جا کے۔ فرمایا پتراں تے بھی بے شک مبارکاں دتیاں کرو، اساں تانوں منع نہیں کر دے، پر فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ، تواڈے ایک وچوں بھی جدوں کسے نو مالک تھی دیندا ہے تے او دے واسطے اللہ دی طرفوں خوشخبری ہے، اللہ دے رسول دی طرفوں خوشخبری ہے۔ کی خوشخبری ہے او سن لو، حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، میرے آقا فرماندے نے جس بندے دے کار پہلی اللہ بیٹی عطا فرمائے، پہلی بیٹی مالک کے کائنات جس بندے نو عطا فرمائے، میرے نبی ارشاد فرماندے نے اس پہلی بیٹی دے آن دی برکت نال مالک پورا سال اس بندے دے رزق وچ کدے کمی نہیں ہون دیندا۔ تی دی ایڈی شان تے برکت ہے، اتنا مقام عظمت ہے، اساں لوگ پریشان ہو جانے ہاں، اور کثیر تعداد دے اندر لوگ تیاں نو جدوں ویاہ دیندے نے، شادیاں کر دیندے نے تے جو سامان دے دینا ہے، جہیز اور جو جنہ انہاں دا حصہ بندا ہے وہ پیش کر کے تے تیاں نو کہہ دینا ہے کہ بس اے انہاں ہی حصہ سی جو تانوں دے چھڑیا ہے، اس تو بعد ہن جو کچھ ہو تواڈے انہاں لالیاں دئیے، ویراں دئیے۔ حالانکہ گل انج نہیں، یاد رکھو اللہ نے پتر دے دو حصے رکھے نے تے ایک نال میرے مالک نے بیٹی نو بھی عطا فرمایا ہے، ایک حصہ تھی دا بھی ہے۔ لیکن اے تیاں اے بیٹیاں نرم دل ہوندیاں نے نا، جدو جائیداد تقسیم کرن دی واری ہوندی ہے، اسا جدو زمینہ تقسیم کر دے ہاں تے لالے حصہ تے انج نہیں نہ دیندے تے پھر انہاں پتہ ہے کی آگنا، وہ ساڑیاں پیڑاں نے سانو انجی معاف کر چھڑیا ہے، تے پیڑاں پتہ ہے کی آندیاں نے، وہ آندیاں نے بس ساڑے لالے خوش رہن، سانو عید اتے آ کے ایک سوٹ کپڑیاں دا تے خالی ایک سیمیاں دا پیکٹ سانو آ کے دیندے رہن،
ساڈے واسطے یہی جائیداد ہے تے ساڈے واسطے یہی اللہ نے زمیناں بنا دیتیاں نے۔ یاد رکھو یہ تیاں بہت ہی مالک کائنات نے سرمایہ دنیا تے رکھیاں نے۔ یاد رکھو جدو بندہ فوت ہوندا ہے کائنات اتوں تے فقط بیٹا جیڑا ہے نا او دی نظر اتھے ہی ہوندی ہے کہ جنازے دا وقت قریب ہے، جنازہ جلدی کرایا جائے، اور جلدی دے نال جیباں نو ہاتھ پا کے تے بیٹا آندا ہے کہ بھئی کڈ لئیے چابیاں بابا کتھے رکھ گیا خزانیاں دیاں۔ پر تھی ایسی واحد چیز ہے کہ جدی نظر خزانے تے نہیں ہوندی، جدی نظر اپنے اس فوت شدہ باپ دے چہرے تے ہوندی ہے، وہ اپنے باپ نو تک رہی ہوندی ہے۔ یہ تھی ایڈی لاڈلی چیز ہے۔ تو میں چونکہ شان سیدہ فاطمہ الزہرا تو انو سنانا چاہنا تے سماعت کرو تھی کتنا کائنات تے وڈا رشتہ اور کیڈا سجن ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو تبلیغ اسلام دی کرنا شروع کی تھی نا تے کافراں نے میرے نبی نو تکلیفاں دینیاں شروع کر دیتیاں۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے ہیں تے ابو جال تے او دے حواریاں نے انہاں کافراں نے، تساں گل سنی ہے بڑی مشہور و معروف بات ہے، انہاں نے اوجری لیا کے ہوٹھ دی، انہاں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اتے آ کے رکھ دیتی۔ کتنی اوجری اساں او باہر سٹ دیاں تے امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے رب دی عبادت کر رہے نے۔ جدو انہاں اوجری آ کے میرے نبی تے سٹی نا تے کول ان چکے ہور تے ایسی کوئی نہ تے اے لاڈلی شہزادی جڑی سب تو چھوٹی نے جناب سیدہ فاطمہ الزہرا اے تک رہیاں نے انج کر کے انہاں ویکھیا جدو میرے بابے تے انہاں اوجری سٹ دیتی ہے تے دوڑ دیاں ہویاں رب دی بارگاہ چا کے اپنے نانے دی خدمت اقدس چو حاضر ہویاں نے، نالے انج کر کے اوجری اتو چک رہیاں نے تے نانے نے نماز بابے نے نماز ختم کیتی ہے تے جناب سیدہ اپنے بابا جان دی بارگاہ چرج کر دیاں نے، ابا جان جے کوئی نہیں کائنات تو مالک نے ساڑھے پائی لے لے بیٹے دنیا تو ٹر گئے نے تے کوئی مسئلہ نہیں، میں تو آڈی تی بھی رب نے بنائے تے میں فاطمہ اللہ نے تو آڈا پتر بھی بنا دیتا ہے، میں تو آڈے لئے حاضر خدمت ہاں۔ دنیا دا قانون ہے، دنیا دا ایک قاعدہ ہے کہ بندے دی اولاد بیٹے والوں چل دی ہے، نسل بندے دی اگے پشت بندے دی بیٹے والوں چل دی ہے، لیکن ایک کار تے در ایسا ہے کہ اتھے نسل بیٹے والوں نہیں، میرے نبی نے ارشاد فرمایا اتھے میری نسل میری فاطمہ تا زہرا والوں چلے، ایڈیاں شانہ ایڈیاں عظمتاں۔ حضرات محترم سنو، امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ جناب سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ تشریف فرمانے تے آپ کی تک رہی نے کہ انج کر کے نا حضور دے کاشانہ نبوت دے اندر دروازے تے دستک ہوئی ہے، جناب عائشہ صدیقہ فرمانیاں نے میں پوچھیا کون ہے تے باہروں آواز آئیے میں مصطفیٰ دی لاڈلی بیٹی فاطمہ الزہرا آئی ہوں۔ سرکار نے فرمایا عائشہ جلدی کر دوڑ جا دروازہ کھول، میری لاڈلی شہزادی تشریف لے آئی ہے۔ بیٹیاں دا شان اور مقام کی ہے۔ حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے جدو میں دروازہ کھولیا تے انج کر کے نا حضور صلی اللہ علیہ وسلم لیٹے سن تے پنڈلی مبارک تو آپ دا نا کپڑا تھوڑا ہٹیا سی تے سرکار فوراً اٹھے کپڑے درست کیتے تے آپ فرمانیاں نے کہ میں تک رہی ہوں فقام النبی صلی اللہ علیہ وسلم جدو جناب سیدہ فاطمہ الزہرا نو میرے نبی نے ویکھیا تے حضور انج کر کے کھڑے ہو گئے، انج کر کے حضور کھڑے ہو گئے۔ جدو سرکار کھڑے ہوئے نا تے حضور نے جملہ ارشاد فرمایا، حضور بولے علماء دی موجودگی اندر تصدیق کرن گے میں جملہ عرض کرن لگا، سرکار نا کھڑے ہو کے تے انج کر کے نالے استقبال کر رہے نے تے نالے اپنی بیٹی واسطے جملہ بھی ارشاد فرما رہے ہیں، بیٹیاں والیو رب دی بارگاہ وچ بیٹیاں دی لمبی زندگی دی دعا منگیا کرو، کائنات تے بڑے بڑے رشتے نے،
پر تھی ورگا رشتہ میرے مالک نے کائنات تے کوئی نہیں بڑھایا. بڑے بڑے رشتے نے کائنات تے. جناب عائشہ صدیقہ فرمانیاں نے میں کی ویکھنی پئیاں کہ انج کر کے امام الانبیاء سرکار کھڑے ہو گئے نے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کھڑے ہو کے جملہ ارشاد فرمایا مرحبا ابنتی مرحبا ابنتی مرحبا ابنتی. فرمایا مبارک ہوئے مرحبا اے آن والے ہو ویلکم کرنے آسا تو انو میری بیٹی فاطمہ الزہرا تشریف لے کے آئی ہے. اے میری بیٹی فاطمہ الزہرا تشریف لے کے آئی ہے. اے فاطمہ الزہرا آ رہی ہے. مسلمان بھائیوں جناب عائشہ صدیقہ فرمانیاں نے کہ انج کر کے حضور کھڑے ہو کے اپنی بیٹی دا استقبال کر رہے نے تے میرے والو ذرا تکنا ہے جدوں انج کر کے جناب فاطمہ الزہرا تشریف لے آئیاں نے تے حضور اپنی چار پائی تو اپنی جگہ تو اٹھ گئے نے. سرکار فرمایا نی فاطمہ ایس میری جگہ تے میرے نال بیٹھ جا. اللہ رب العالمین نے کائنات تے تی دا رشتہ باپ واسطے کنا پیارا بنایا ہے. اللہ اکبر. ہاں سبحان اللہ. حضرت محترم جدو امام الانبیاء سرکار نے انج کر کے جگہ دیتی ہے جناب عائشہ صدیقہ فرمانیاں نے حضور جناب فاطمہ الزہرا دے نال پیار بھریاں گلاں کرن لگ پے نے تے انج کر کے فرماندے نے نی فاطمہ الزہرا ذرا کن میرے قریب کرنا منہ میرے کن دے قریب کر میں تینوں کوئی گل دساں ذرا میرے قریب آنا. جناب فاطمہ الزہرا فرماندیاں نے جدوں میں کن انج کر کے حضور دے منہ دے قریب کیتا ہے میرے نبی نے میرے نال گل کیتی ہے. جناب عائشہ فرماندیاں نے کہ جدوں فاطمہ الزہرا نال حضور نے کوئی گل کیتی ہے تے جناب فاطمہ الزہرا رون لگ گئیاں نے. آپ دیاں اکھاں دے وچوں آنسو آن لگ پے تے جدوں نبی نے ویکھیا ہے کہ فاطمہ الزہرا رون لگ پئی ہے تے میرے نبی نے فرمایا فاطمہ چپ کر جا. تیاں کدی باپ دے بوئے تے آ کے روندیاں نہیں. تیاں تے باپ دے بوئے تے ہستیاں آوندیاں نے تے باپ دے بوئے تو ہستیاں تے خوش جانیاں نے. فاطمہ الزہرا تو رونا. جناب عائشہ صدیقہ فرماندیاں نے جدو پہلی مرتبہ رویاں تے حضور نے پھر فرمایا نہیں فاطمہ میرے قریب ذرا ہونا. پہلے رون لگیاں تے حضور کو برداشت نہ ہویا تے سرکار نے فرمایا ایک باری ذرا میرے قریب پھر ہو. پھر نبی پاک نے ایک اور گل کان دے وچ کیتی او تانوں میں سنا دینا. حالانکہ حدیث دے آخر دے اوتے امام الانبیاء سرکار نے اے ارشاد فرمایا ہے. فرمانیاں نے کہ حضرت سیدہ فاطمہ الزہرا نو حضور نے پھر کان دے اندر ایک گل کیتی. جدو پھر کیتی نا تے جناب فاطمہ الزہرا ہسن لگ گئیاں نے خوش ہو گئیاں. آپ نو چاہ چڑھ گیا. جناب عائشہ صدیقہ فرماندیاں نے وقت لنگ گیا. حضور صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا. وصال تو بعد میں پہلا بھی پوچھ دی ساں کہ حضور نے تواڈے نال کن وچ کی گل کیتی سی وہ گل تے دسو. تے جناب سیدہ فاطمہ الزہرا فرماندیاں نے کہ میں وہ اپنے بابا جان دا راز جیڑا ظاہر نہیں کرنا چاہندی. حضور دا وصال ہو گیا. جناب عائشہ فرماندیاں نے میں پھر پوچھا میں کہ فاطمہ الزہرا او گل اج تے دس جیڑی تیرے نال تیرے سونے بابے نے کیتی سی او اج تے مینوں گل ایک باری سنا تے صحیح. آپ فرماندیاں نے میں تانوں دساں او میرے بابا جان نے میرے نال کی گل کیتی سی. آپ فرماندیاں نے کہ میں جدو پوچھیا فاطمہ الزہرا دے کولوں تواڈے نال والد محترم نے کی گل کیتی ہے تے او فرماندیاں نے جدو پہلی مرتبہ میرے نال حضور نے گل کیتی سی تے حضور نے فرمایا نہیں فاطمہ میرا وصال ہون لگا ہے میں دنیا تو جا رہا ہاں. پہلا میرے نال جبرائیل قرآن پاک دا ایک مرتبہ دور کردا سی. قرآن پاک ایک مرتبہ سندا سی تے ایک مرتبہ مینوں سناندا سی. ایتکم مینوں جبرائیل نے 2 مرتبہ قرآن سنیا بھی ہے تے قرآن سنایا بھی ہے. میں آکھیا جبرائیل 2 مرتبہ قرآن سنان دی وجہ کی ہے تے جناب جبرائیل فرماندے نے سونیا
ایک قرآن دا دور حافظ قرآن جان دے علامہ رخسار جلالی صاحب وسیم اختر جلالی صاحب جان دے انہاں کولوں پوچھو قرآن دا دور ہوندا ہے حافظ جدو ہے رمضان شریف چو قرآن سنان دے نا تے 2 رکوع ایک حافظ دوسرے نو سناندا ہے تے دوسرا وہ پہلے نو سناندا ہے تے وہ حضور قرآن دا دور کردے سن جناب جبرائیل نال تے انہاں اس سال 2 مرتبہ کیتا تے جناب فاطمہ زہرا فرمانیاں نے جدو حضور نے مینوں یہ گل سنائی نا کہ میں دنیا تو جان لگا تے میں رون لگ گئی ہاں میں پریشان ہو گئی میں آخیا بابا جان تیاں کولوں تے یہ صدمہ برداشت نہیں نہ ہوندا تساں مینوں یہ کی گل سنائیے مسلمان بھائیو اے باپ ماں تے باپ دا سایہ کوئی عام نہیں ہوندا ایویں تے کھڑی دے تاجدار نے فرمایا اوے باپ مرے تے سر ننگا جنہ دا روزہ جی انہاں نو معافی تے جنہ دا نہیں انہاں دے منہ تو ہی پتہ پیا لگدا ہے تے سبحان اللہ سارے آکھو ذرا کوئی نہ جاؤ نہ انج کر کے روزہ بھی ہے تو پھر تقریر بھی تے راتی تانوں تراویح وچ قرآن بھی سنانا انج نہ کریا کرو انصاف کریا کرو بخیل نہ بنیا کرو گج کے بولیا کرو سبحان اللہ ذرا حضرت محترم میاں فرماندے نے باپ مرے سر ننگا اللہ اکبر گج کے بول لو ذرا سارے یا رسول اللہ حضرت دی وقار وقت دے دامن اندر گنجائش بھی بہت کم ہے لیکن میں 2-4 گلاں اور بھی کرنا چاہنا جناب عائشہ صدیقہ حدیث ہے ذہن وچ کہ نہیں جڑی مشروع کیتی ہے کوئی گل سمجھ چ آ رہی کہ نہیں پہلا حضرت فاطمہ زہرا روئیاں سن تے پھر اگوں خوش بھی ہوئیاں سن ہن او گل سنو امام الانبیاء سرکار دی زوجہ فرماندیاں نے میں پوچھیا نہیں فاطمہ زہرا جدو تو انج کر کے مسکرائی سائیں تو خوش ہو گئی سائیں اودوں تیرے نال حضور نے کی گل کیتی سی فرماندیاں نے میں دسیا نہیں اماں جان جدو میں خوش ہوئی ہاں تے میرے نبی نے انج کر کے میرے کن وچ مینوں آکھیا ہے نی فاطمہ چپ کر جا اللہ نے تینوں جنت دیوں ساریاں عورتاں دی سردار بنایا ہے تے اللہ نے تیرے پتراں نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے تینوں سرداری مل گئی یعنی فاطمہ تو وجہ بھی پریشان ہے پریشان ہونے دی کوئی لوڑ نہیں اللہ اکبر حضرت محترم امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس بیٹی نال تے حضور دا بڑا ہی پیار ہے سرکار دیاں 3 اور بھی بیٹیاں نے کنیاں بیٹیاں نے حضور دیاں 4 کنیاں بیٹیاں نے یہ ظلم و ستم دی انتہا ہے نا چونکہ سانوں سنایا نہیں نا جاندا عقیدے دی گل کیتی نہیں جاندی تے جے کوئی کرن والا ہوے تے سانوں وہ برداشت بھی نہیں ہوندا ہضم بھی نہیں سانوں ہوندا حضور دیاں 4 بیٹیاں نے مینوں موقع ملیا تے میں تانوں چواں دی گل سناواں گا اج فاطمہ زہرا دی سنو حضور دیاں 3 اور بھی شہزادیاں نے میرے نبی انہاں نال بھی ود کے پیار فرماندے سن بڑے پیار حضور کردے سن سرکار دیاں 4 بیٹیاں نے سنو امام الانبیاء سرکار دا کم امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی دوسری جڑی شہزادی نے نا حضرت ام کلثوم اور بعد نے حضرت زینب دا بھی نام لکھیا ہے لیکن او حضرت کلثوم رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ آپ دے نا بیٹے دنیا تو آپ دا وصال ہو گیا تے آپ نا بڑیاں پریشان سن حضور وال پیغام ٹوریا بھئی میرے بیٹے دا وصال ہو گیا ہے تے اوہی گل سنو امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دے کول جدو پیغام ہے تو سرکار نے واپس پیغام ٹوریا فرمایا چپ کر جا اے مالک کائنات دیندا بھی ہے تے لیندا بھی ہے تے آنا میں تینوں اے دے تو بہتر رب کولو پھڑ لے کے دیواں وہ آندیاں نے حضور کی پھاڑے سنو امام الانبیاء سرکار دے غلاموں امام الانبیاء سرکار نے اپنی دوسری شہزادی نو جدوں بیٹے دا انتقال ہویا
تے آپ نے فرمایا چپ کر جا ام کلثوم یا زینب جنہاں دے بیٹے دا بھی انتقال ہویا ہے، فرمایا چپ کر جاؤ، اللہ نے ایک پتر لیا ہے، مالک کائنات نے اے دے بدلے تہاڈے نام دا جنت دے اندر ایک مکان تیار فرما دیتا ہے، اللہ نے تہانوں ایک مکان تہاڈے نام دا تیار کر دیتا ہے۔ مسلمان بھائیو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا گھرانہ عالی شان گھرانہ ہے، عالی مقام نے، عظمتاں نے، بلند و بالا تے بے مثل تے بے مثال نے، اساں بھی تائیں کہنے آ کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، اے تو ہے عین نور تیرا سب کرانہ نور۔ حضور دا سارا کرانہ ہی بے مثل و بے مثال ہے، کہ دی گل کریے امام الانبیاء سرکار دا سارا کرانہ ہی بے مثل و بے مثال ہے۔ حضور دی یہی شہزادی جناب سیدہ فاطمہ الزہرا حضور کول آئیاں، ایک باری کم کردیاں انج کر کے تھکن محسوس کیتی تے کول آئیاں، آگے عرض کردیاں نے حضور مینوں کوئی نوکرانی چاہی دی خادمہ کوئی عطا فرماؤ۔ سرکار نے فرمایا کیسی تربیت ہے، انج دی تیاں دی تربیت کرنی چاہی دی، نوکرانی لین آئیاں۔ سرکار نے فرمایا فاطمہ نوکرانی لینی ہے یا یہ دے تو بہتر تینوں کوئی حل عطا فرما دے۔ عرض کر دیا نے حضور جو تساں بہتر سمجھ دیو بابا جانو عطا فرما دیو۔ امام الانبیاء سرکار نے فرمایا لی فاطمہ الزہرا ہر نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 34 مرتبہ اللہ اکبر اے پڑھ لوی۔ جدوں بھی تو کم کریں گی میرا مالک تیریاں تھکاوٹاں بھی دور کرے گا تے نال رب العالمین اے دا تینوں اجر و ثواب بھی عطا فرما دے گا۔ آج اساں بھی پڑھ دیاں تے ایک پریکٹیکل کر لو، جڑا نہیں مندا آج ہی کر لو، جڑا چوکا تھکا ہوئے نماز پڑھ کے تے بعدوں اے وظیفہ کر لو، تسبیح فاطمہ پڑھ لو، سبحان اللہ الحمدللہ تے اللہ اکبر، میرا مالک تھکاوٹ دور کر دے گا۔ کیڑیاں برکتاں نے مسلمان بھائیو، ایڈا عالی شان گھرانہ جدوں جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا وصال ہون لگا ہے تے آپ نے وصیت کی جناب علی المرتضیٰ دی بارگاہ وچ، عرض کر دیاں نے میرا دل کردا ہے میرے شوہر نامدار میرا جنازہ دن وچ نہ اٹھایا جائے، میرا جنازہ رات وچ اٹھایا جائے، کیونکہ اے اللہ دی زمین نے تے اللہ دے آسمان نے تے دنیا والیاں نے جویں دنیا تے فاطمہ الزہرا دا وال بھی نہیں ویکھیا، میرا دل کردا ہے میرے مرن تو بعد بھی میرا پردہ رب سلامت رکھے۔ اے عورت جدوں بھی فوت ہو جائے تو بندے رات نو آندے نے دفنایا کرو۔ حضرت محترم جناب سیدہ فاطمہ الزہرا آپ دی وصیت مبارکہ ہے، ایڈا پردہ یہ دی مثال ہی کوئی نہیں۔ سیم چشتی لکھدا ہے پردہ اینا کہ جس دی زمین نوی کدی ویکھی نہ پیران دی، اوے تلی ہووے اس سائم کون پہنچے اس دی او شان تکر، او جڑی محمد دی گود وچ اوے پڑی ہووے، اوے دی شان تائیں کون پہنچ سکتا ہے جڑی محمد گھر وچ پڑی ہووے۔ حضرت محترم یہ شان ہے۔ اگے وصال دیاں بہت ساریاں خوبصورت گلاں نے، بہت موتی نے، چونکہ وقت دے دامن اندر گنجائش نہیں۔ حضرت محترم میں تانوں دلاں تے ایک دستک دینا چاہنا، یہ تے ہے انہاں دی شان اس گھرانے دی۔ امام الانبیاء سرکار نے انہاں دے متعلق ایک اور بھی جملہ ارشاد فرمایا ہے، میرے آقا فرماندے ہیں جس میرے اس گھرانے نو راضی کیتا اس انہاں نو راضی نہیں کیتا، اس محمد نو راضی کیتا۔ تو جن نے رب دے نبی نو راضی کیتا انہیں اپنے خدا نو راضی کر چھڑیا، تو جس بندے نے اس گھرانے نو ناراض کیتا، انہاں دی بے ادبی گستاخی کیتی، آقا فرماندے نے اس انہاں دی نہیں کیتی، اس میری کیتی ہے، جن نے میری کیتی انہیں خدا دی کیتی ہے۔ تو میں نو انہاں اپنے دل نال ذرا فیصلہ کر کے دینا، گل مک گئی ہے۔ ایک بندہ
اینا سوچو کہ کسے دی اولاد نو ساڑی اپنی گل کہہ رہو ساڑی تھی نو یا ساڑی پہن نو کوئی بندہ گال دے وے تے کوئی گل کرے ساڑے کو برداشت ہوندہ ہے نہیں نہ ہوندہ اسا آگ بگولا ہو جانے ہیں مسلمان بھائیو اس کائنات ہوتے اس دھرتی دے ہوتے ساڑی تھی بہن دی کوئی گل کرے اسا برداشت نہیں کر دے اسا آگ بگولا ہو جانے ہیں تے جیڑا میرے نبی دے کار دی گل کرے اور میرے نبی دیاں شہزادیاں دی گل کرے ممبرہ تے کھڑا ہو کے زبان درازی کرے میں نو اے تے دا ساڑے کڑو اے برداشت نہیں ہوندہ جی اسا نبی دی گل برداشت نہ کریے فیصلہ کرا کے دے اور فرانس دا کتا کوئی کھڑا ہو کے اور میرے نبی دی گستاخی کرے تو کیا ساڑے کولو اے برداشت ہو سکتا ہے دسو کوئی نبی دی تھی دی گل کرے تو ساڑے کولو برداشت نہیں ہوندہ تو جب کوئی فرانس سے کھڑا ہو کے تو میرے نبی دے خاکے شائع کرے تو ساڑے کولو مسلمانوں برداشت ہو سکتا ہے بولو نہیں ہو سکتا حضرات محترم اپنے ایمان دا تقاضا ہے امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات نال بھی پیار کرنا تے حضور دی صفات نال بھی پیار کرنا اے ایمان دا لبیک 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 سرطن سے جدا سرطن حضرات محترم میری گل پوری کرو وقت چونکہ مکمل ہو چکے ہیں مسلمان بھائیو اپنے دل کو فیصلہ کرواؤ اوے اس بندے دی نماز اس بندے دا روزہ اس بندے دی حج تے زکات پڑھیا قرآن او تو مل پوے گا اور جدوں میرے نبی دی ناموس میرے نبی دی عزت تے پیرا ہوے گا میرے نبی دا تحفظ کیتا جائے گا مسلمان بھائیو اس کائنات تے اوے اساں تے تراویح دے اندر قرآن نہیں سن سکدے مینوں اینا تے دس کربلا دی سرزمین تے او نیزے دی نوک تے میرے حسین نے سر چاڑ کے رب دا قرآن بھی پڑھیا ہے تے نالے اسلام دا تحفظ بھی کائنات تے کر کے دکھایا ہے اساں تے تراویح وچ آ کے قرآن نہیں پڑھ سکدے تے سن بھی نہیں سکدے تراویح چ آ کے حضراتوں بھی تے ماواں دے پتر نے نا جنہ نالے جامع شہادت نوش کیتے نے تے نالے سڑکاں تے قرآن دی تے لبیک دے ناریاں دی آواز دیتی ہے وہ بھی تے ماواں دے پتر نے کہ نہیں ساڑے کول تے اتنا بھی نہیں ہو سکتا نماز بھی نہیں پڑھ سکتے حضرات محترم آؤ رمضان المبارک دیاں عظیم گھڑیاں اندر مسجد چو بیٹھ کے اپنے دل تے ایمان دے نال ضمانت تے گواہی دیو کہ سونیا تیری بارگاہ وچ انہاں تے ضرور کر سکنے ہاں جان تے دین تو سمجھ ڈر دے ہیں جان تے دے نہیں سکتے خالی نعرے ہی مار دے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے پر نبی نال پیار تے انج دا کر کے جائیے نا کہ اساں امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے خالی نام دا تے تحفظ کائنات تے کر جائیے حضور دی میں سیرت مبارکہ ایک گل پڑھ رہا سب بنی اسرائیل دا کوئی بندہ سی وہ حضور نال پیار نہیں سی کردا تے انہیں انج کر کے نا توریت کھولی انہیں ویکھیا اُتے لکھیا پیا محمد انہیں وہ ورکا بھی چپاڑ لیا انہیں جیبے پا لیا دوسری تھاؤں نے کھولی تے وہ دوسرے دن آ کے ویکھیا تے وہ توریت میں 4 تھاواں تے محمد لکھیا پیا انہیں آ کہ وہ ایک ہی بن گیا میں مٹانا چاہنا تے نواں کم بن گیا پھر 4 تھاواں تو پاڑ لیا دوسرے دن انہیں آ کہ لے ہن مک گئی وہ آیا تے 8 تھاواں تے میرے نبی دا نام لکھیا پیا سی انہیں آ کہ اللہ بھائی یہ کم کی بن گیا کل 4 تے تھا 8 تے ہو گیا انہیں 8 تھاواں تو نام پاڑ لیا میرے نبی دا انہیں آ کہ لے ہن گل مک گئی ہے تیسرے دن آیا تے میرے نبی دا نام 12 تھاواں تے لکھیا پیا سی ہیں وہ نا بندہ فوت ہو گیا دنیا تو ٹر گیا او دا کم کوئی بظاہرن چنگا نہیں سی وہ بندہ جدو فوت ہویا نا تے لوگاں آکے تے کوئی کسے کھاتے دا نہیں سی بندہ تے انہیں چھاڑ چھڑو وہ فوت ہو گیا بعد اندر لوگاں نو پتہ چلیا کہ یار اے بندہ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان اقدس دے اندر گستاخی کرن والا اس بندے دا کم دنیا تے چنگا کو نہیں سی نو چھاڑ دیو رب نے اپنے نبی جناب موسیٰ نو پیغام ٹوریا بھائی اے بندے کو جو اور سمجھ دینے تو سا جا کے کوئی اور کام کرنا ہے اس بندے نو چکو چک کے تے انہوں نا